پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیو جیڑا تواڈے سینے پاک تے قرآن نازل ہویا ہے ناؤ اے قرآن میرے بندیاں تک پہنچا دیو اللہ جی کی الہ نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا ہے جدو لوگ اے پیغمبر میرے بارے سوال کرنا تے کہہ دیو تواڈا رب بالکل قریب ہے میں انشاءاللہ العزیز چند منٹاں دے اندر تانوں اے بات دسنا تے سمجھانا چاہنا کہ دعاواں کون سندا ہے دعاواں کون قبول کردا ہے ناؤ فرمایا میرے پیغمبر جدو اے لوگ میرے بارے پوچھن کہ ساڈا رب کنی کو دور ہے اسی کیویں دعا کران گے تے ساڈا رب ساڈی کیویں فریاد سنے گا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ اکبر فرمایا قرآن دا دوسرا مقام ہے فرمایا اللہ فرماتے ہیں نحن اقرب الیہ من حبل الورید یہ لوگ آندے نے کہ ساڈا رب کنی کو دور ہے میرے پیغمبر انہاں نوں دس دیو قرآن اعلان فرما رہا میں اللہ فرماندے نے میں انہاں دی شاہ رگ تو بھی زیادہ قریب ہوں حتیٰ کہ حدیث پاک دے اندر موجود ہے اللہ پاک نے زمینہ آسمانہ بنان تو پہلا ناؤ اے جناب جڑی تقدیر والی کتاب ہے 50,000 سال پہلا لکھی او دے اندر یہ بھی لکھیا کہ فلاں وقت فلاں بندہ پیدا ہوئے گا او دے دل دے اندر خیالات ہون گے انہیں اپنی زبان تو یہ چیزاں منگنیاں نے دعاواں تے فریاداں کرنیاں نے یار جڑے رب نو انی دیر تو ساڈا پہلا بولنا اللہ جاندے نے ساڈا رب جاندا ہے کہ انہیں کیڑی دعا کرنی ہے پھر اسی کیوں جناب قبراں تے جانے آؤ پھر اسی جناب کیوں ٹیریاں تے جانے آؤ پھر اسی جناب کیوں اللہ نو چھڈ کے غیراں دے دراں تے ٹھوکنا کھانے آؤ کیوں اسی اللہ دے نال شرک کرنے آؤ کیوں اسی اللہ دے نال لوگاں نو شریک ٹھہرانے آؤ اللہ تعالیٰ فرما رہے نے فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ او یار دنیا دے اندر کوئی ایسا بادشاہ تے دسو نا جڑا خود آ کے میں کو لا کے مانگ لو میں تانوں عطا کردا جاواں گا اے جناب دنیا تے آخرت دا واحد بادشاہ رب العالمین ہے اللہ فرماندے نے جڑا میں کول نہیں مانگدا او تکبر کردا ہے تے فرمایا جڑا میں کول مانگدا ہے او میری عبادت کردا ہے او قرآن دے الفاظاں دا ترجمہ فرمایا ان الذین یستکبرون عن عبادتی جڑے لوگ میری عبادت تو تکبر کر دینے یعنی کدی انہاں دعا نہیں کیتی جڑا بندہ دعا نہیں کرتا وہ تکبر کردا ہے فرمایا ہے دعا کرنا اللہ دی عبادت اللہ اکبر کبیرہ میرے ویر میرے دوست میرے بزرگ میرے بھائی ذرا سوچو نا نماز دے اندر اسی سورۃ الفاتحہ پڑھنے دے اندر دعاواں رکوع دے اندر جاؤ تے دعاواں سجدے دے اندر جاؤ تے دعاواں تشہد پڑھو تے او دے اندر دعاواں مطلب اے نماز ہی سارا جناب عبادت دا مغز ہے تے اے عبادت دا مغز ہی سارے دا سارا دعا ہے
اللہ اکبر کبیرہ۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرمایا الدعا مخل عبادہ، عبادت دا مغز دعا ہے، کوئی ایسی عبادت نہیں جدے اندر دعا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اللہ فرماندے نے لوگوں میرے کول منگو، جنہ تسی منگو گے میں اونا خوش ہوواں گا۔ دنیا دا کوئی ایسا بادشاہ دکھا دیو جیڑا آکھے جنہ منگو گے میں اونا خوش ہوواں گا، کوئی بادشاہ انج نہیں کہہ سکتا۔ حتیٰ کہ جنہ مرضی تہاڈا قریبی رشتہ دار ہے، جتنا زیادہ او دے کول منگو گے اونا زیادہ تہاڈے تو نفرت کرے گا۔ لیکن تیرا تے میرا خالق، تیرا تے میرا رازق، تیرا تے میرا داتا، تیرا تے میرا رنج بخش، تیرا تے میرا غوث اعظم، تیرا تے میرا گنج بخش اے فرما رہے نے کہ جنہ میرے کول منگو گے میں اونا دیاں گا بھی تے خوش بھی ہوواں گا۔ مینوں اے بات دسو کہ کیڑا ایسا بادشاہ ہے جیڑا رات نو اٹھ کے آوازاں لگاندا ہے او لوگو آ جاؤ میرے کول منگ کے لے جاؤ؟ کوئی ایسا بادشاہ نہیں، بلکہ سارے دے سارے سو جاندے نے۔ لیکن تیرا تے میرا خالق، رازق، داتا او ذات ہے کہ جیڑی رات نو آسمان دنیا دے پہلے آسمان تے اللہ پاک آ جاندے نے تے آ کے فرماندے نے، حدیث پاک دے اندر موجود ہے، نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ فرماندے نے من یدعونی، کیڑا بندہ ہے جڑا میرے کول دعا کرے میں ادھی رات دے ٹائم یعنی فجر تو پہلا تہجد دے وقت میں اونی دعا قبول کراں۔ تے کیڑا بیمار ہے من یشفعنی، کیڑا جڑا میرے کو شفا چاہندا ہے میں انہوں شفا دیاں۔ تے من یرزقنی، اللہ فرماندے نے کیڑا بندہ ہے جنہوں رزق چاہیدا آؤ اس ٹائم اٹھ کے منگ لو میں رزق دیاں لہراں دے دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اسی دعاواں کرن واسطے دور دراز دے سفر کرنے آ، اسی شفاواں لین واسطے دور دراز جناب دعائیاں لین جانے آ، اسی جناب رزق لین واسطے دور دراز جناب اسی جناب کھیکن کرنے آؤ، اسی جناب سفر چھاننے آ، لیکن اللہ کہندے نے اپنے گھر ہی بہ کے ادھی رات نو پکارو میں تہاڈیاں دعاواں نو شرف قبولیت دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات غور کر دے جایا، توجہ کر دے جایا جی، اللہ پاک فرماندے نے آؤ لوگوں میں کو منگ کے لے جاؤ۔ تے مولانا بڑے پیارے انداز دے نال کر دے نے، کہندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے۔ اے اللہ کہندے نے، ذرا پنجابی دے اندر ترجمہ ہو جائے نا، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، میں رب ہاں کیوں شرمانا ہے، بوہے غیراں دے کیوں تو جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات غور کر دے جایا جے، توجہ کر دے جایا جے، فرمایا کہ جیڑا بندہ آگے منگ لیندا ہے اللہ پاک انہوں عطا کر دیندے نے، عطا کری جاندے نے۔ پھر بندہ کوئی یہ نہ سمجھے کہ میں دعا کی تھی تے جناب دعا قبول نہیں ہوئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ جدو نبی دا نام آوے درود دیاں جناب چھلا ہونیاں چاہیدیاں نے، درود پیار دے نال تے شوق دے نال پڑھنا چاہیدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات مولانا فرماندے نے نون نام محمد جدو لئیے 40 نیکیاں ملن سرکار والوں۔ سرکار کیڑی؟ اللہ پاک دی سرکار ہے۔ فرمایا ہونٹ جپی محبت دی پان گوڑی، جدا ہون نہ جان پیار وچوں، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دعا دے 3 آپشن نے، 3 سٹیپ نے، دعا دے 3 درجے نے۔ فرمایا یا تے جدو بندہ دعا کردا ہے نا اللہ اسے وقت عطا کر دیندے نے۔ یار کدی کدی ہوندا نہیں، اجے بندہ دل دی سوچدا ہوندا ہے گل تے او کام ہو جاندا ہے، او بندہ آ جاندا ہے، او چیز آ جاندی ہے، او چیز مل جاندی ہے۔ یار اے اللہ دی دعا قبول نہیں تیری کیتی تے دس نہ اور کی ہویا ہے۔
ਅਜੇ ਤੂੰ ਮੰਗਿਆ ਨਹੀਂ। ਬਾਅਦ ਚੀਜ਼ਾਂ ਅੱਲਾ ਬਿਨ ਮੰਗੇ ਦੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਤੇ ਬਾਅਦ ਚੀਜ਼ਾਂ ਜਿਹੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਮੰਗਦੇ ਰਹੋ, ਅੱਲਾ ਨੂੰ ਤੁਹਾਡਾ ਮੰਗਣਾ ਪਸੰਦ ਲੱਗਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਮੰਗ, ਬਾਰ-ਬਾਰ ਮੰਗੋ ਤੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਤੇ ਤੀਸਰਾ ਸਟੈਪ ਇਹ ਵੇ ਕਿ ਅੱਲਾ ਦੁਨੀਆ ਤੇ ਜਿਹੜੀ ਸ਼ੈ ਮੰਗੀ ਹੁੰਦੀ ਤੇ ਨਹੀਂ ਦਿੰਦੇ, ਅੱਲਾ ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਨੂੰ ਉਹ ਅਜਰ ਦੇ ਦੇਣਗੇ, ਅਜਰੋ ਸਵਾਬ ਦੇ ਦੇਣਗੇ। ਜਿਹੜਾ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਦੁਆਵਾਂ ਕਰਦਾ ਰਹੇ, ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਈਆਂ, ਅੱਲਾ ਵਧਾ ਚੜਾ ਕੇ ਅਜਰੋ ਸਵਾਬ ਦੇਣਗੇ। ਤੇ ਆਪ अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਦੇਗਾ ਤੇ ਆਪਣੇ ਨਾਮਾ ਇਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਵੇਖੇਗਾ ਅਜਰੋ ਸਵਾਬ ਦੇ ਪਹਾੜ ਲੱਗੇ ਨੇ, ਆਕੇ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਨੇਕੀਆਂ ਇੰਨੀਆਂ ਵੱਡੀਆਂ ਕੀਤੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਨਾ। ਅੱਲਾ ਪਾਕ फरमानगे मेरे बंदे आओ याद कर फला वक्त सी, फला दिन सी, फला महीना, फला सन, फला वक्त तू बह के फला जगह ते दुआ की सी। है दुआ मैं ये समझना सा कि दुनिया ते तेरे वास्ते बेहतर नहीं, अज तेरे वास्ते बेहतर है। जाए अजरो सवाब ले जा ते जनता अंदर चला जाओ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि उस वक्त बंदा खाश करेगा अल्लाह मेरी दुनिया ते कोई दुआ ही ना कबूल हुंदी। ते आज जनाब दुआवां कबूल नहीं हुंदियां ते बंदा गिले शिकवे वाह वेले करदा है, कहंदा है कि रब साडी सुनदा नहीं ते दूसरियां दी मोड़दा नहीं। अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह। ते मरियां कोल कबरां ते जाके ढेरियां ते जाके दुआवां करदा है। ते फिर मिसालां वे किहड़ियां अजीब ने, कहंदे ने यार कोठे ते चढ़न वास्ते सीढ़ी दी जरूरत हुंदी है, किसे वड्डे अफसर नूं मिलन वास्ते सैकटरी दी जरूरत हुंदी है। और यार जेड़ी चीज़ तुहाडी शार गले दे कोल होवे ओनू की सीढ़ी लानी पैंदी, उथे किसी सैकटरी की जरूरत हुंदी है, किसी सिफारिश की जरूरत हुंदी है? ना ना मेरे भाई अल्लाह ओ बादशाह वर्गा बादशाह नहीं जिन्हें सैकटरी रखे ने। अल्लाह जनाब ओ ज़ात है जिहड़ी हर वक्त हर बंदे दे उत्ते नज़र भी है ते हर वक्त ओदी अल्लाह बात भी सुनते ने पे। हत्ता के काली रात होए, काली चिउंटी होए, काले पत्थर ते जो टुरदी है अल्लाह नूं ओदे चलन दी आवाज़ भी अल्लाह सुनते ने। सुभान अल्लाह सुभान अल्लाह, कैसी अल्लाह दी समात, सुभान अल्लाह। ते मौलाना बड़े प्यारे अंदाज दे नाल कहंदे ने, ये बात समझ आ गई है ना कि दुआ मंगन दे तीन मरतबे तीन दर्जे ने। दुआ कर लैनी है तो फिर तिन्नां दे विचों किसी एक दा इंतजार रखना है, या तो फौरन मिल जाएगा, अगर फौरन नहीं मिलता सबर करो तो दुआ करनी छड्डो ना। ना उम्मीद नहीं होना, ना उम्मीद नहीं होना, क्योंकि पंजाबी दे मकूले ने ना कहंदे ना कि देर नाल आउंदा है ते छप्पड़ पाड़ के आउंदा है, देर नाल आउंदा है ते छप्पड़ पाड़ के आउंदा है। यानी एक दफ़ा दुआ की थी नहीं मिली, दूसरी दफ़ा करो, तीसरी दफ़ा करो, छड़ना नहीं। वेखो ना यार तुसी दरवाज़ा खड़कान जाते हो, किसी तरह दरवाज़ा खड़काते हो, एक दफ़ा नहीं खोलता, दूसरा तीजी दफ़ा आके खोल लेंदा है। अगर तुसी तीन दफ़ा भी नहीं खोलता, ठीक है तुहानू पता है बंदा अंदर घर, तुसी थोड़ी देर बाद फिर आउंदे फिर आके खड़काते हो, नहीं खोलता, और घंटे बाद फिर आके खोलते हो खड़काते हो, फिर नहीं खोलता, चौथी मरतबा घंटे बाद आउंदे हो फिर खड़काते हो, खोल देंदा है। पता लगा ना कि अगर फौरन नहीं उन्हें दरवाज़ा खोलिया, कुछ 4 घंटे इंतज़ार करके, वो एक दुआ करके 4 दिन इंतज़ार कर, 4 महीने इंतज़ार कर, 4 साल इंतज़ार कर, वेखी अल्लाह तेरी वो दुआ कबूल कर दे। अगर फिर भी दुआ कबूल नहीं हुई, तेरी ज़िंदगी ख़त्म हो जाएगी, कल क़यामत दा दिन होएगा। अल्लाह इसे सबर दी वजह तो दे बार बार मंगन दी वजह तो ही अल्लाह तेनों अजरो सवाब दे पहाड़ अता कर देंगे। सुभान अल्लाह। हजरात किते बाहर दूर ना निकल जाए। फरमाया चौकीदार भी कोई बिठाया नहीं। अल्लाह फरमाते ने और पंजाबी अंदर तर्जमा मेरे मिलन नूं लगदा कि राया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, चौकीदार भी कोई बिठाया नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह, कहो ला इलाहा इल्लल्लाह।
ਖਾਲੀ ਹੱਥ ਆਵੇਂ ਝੋਲੀ ਭਰ ਦੇਵਾਂ, ਤੈਨੂੰ ਮਾਲ ਔਲਾਦ ਤੇ ਜ਼ਰ ਦੇਵਾਂ। ਆਹ ਇਹਨਾਂ ਤਿੰਨ ਬੰਦੇ ਨੂੰ ਚੀਜ਼ਾਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ, ਬੰਦੇ ਨੂੰ ਸਿਰਫ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ, ਉਹਨੂੰ ਔਲਾਦ ਮਿਲ ਜਾਏ, ਔਲਾਦ ਵਿੱਚੋਂ ਬੇਟੇ ਮਿਲ ਜਾਣ, پھر جناب انہوں مال مل جائے تے زر مل جائے. فرمایا زر جڑا سونا ہوندا ہے زر مل جائے تینوں مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں. اوے مشکلاں جناب حل کروان واسطے بڑی بڑی دور جاندے ہو. اوے کدی علی مولا مشکل کشا کہندے ہو, کدی کسے نو مشکل کشا کہندے ہو, کدی مشکل کشا کہندے ہو. او یار منوں تے جڑا قرآن نے سبق دیتا نا مشکل کشا تے او ہوندا ہے جڑا کدی سوندا ہی نہیں او مشکل کشا ہے, تے جڑا سو جائے او مشکل کشا نہیں ہو سکتا. تے جڑے قبراں دے اندر چلے گئے فوت ہو گئے دنیا تو پردہ کر گئے تے مشکل کشا او وے جڑا کدی سوندا نہیں. مشکل کشا دیاں نشانیاں سمجھ لو, مشکل کشا ہوے جڑا کدی کھاندا نہیں, مشکل کشا ہوے جڑا کدی پاندا نہیں, مشکل کشا ہوے جڑا کدی پیندا نہیں. مشکل کشا ہے او بندہ جنوں کدی دنیا دے اندر مشکل آئی نہیں, او ذات مشکل کشا. تے دسو کیڑا انسان دنیا اندر پیدا ہویا تے انہوں مشکل نہیں آئی؟ او کدی ستا نہیں. بغیر کھان پین تو کوئی بندہ چاہے اللہ دا نبی چاہے ولی چاہے پیر کوئی فقیر کوئی کھان تو بغیر زندہ رہا ہوئے. دسو مشکل کشا او وے کہ جیڑا 1000 سال نہ کھان تو بغیر زندہ رہے. 1000 سال نہیں کھادا, کوئی ہے ایسا بندہ؟ نہیں, اے میرے تیرے رب تو سوا کوئی ایسی ذات نہیں کہ جدوں دی کائنات بنی ہے کروڑاں سال ہو چلے رب نے کدی چکھ کے نہیں ویکھیا کدی کھا کے نہیں ویکھیا. سبحان اللہ سبحان اللہ. پھر اس جناب ترجمے تے غور کر. اللہ فرماتے نے تیری حل مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ. تمنا ہووے جے میرے ول آنے دی اپنے دل دے حال سنانے دی, کوئی لوڑ نہیں جتی پانے دی کہو لا الہ الا اللہ. حضرات تو کسے کول شے منگن جانا ہے, تو کسے کول ادھار لین جانا ہے, جتی کپڑے پا کے جانا ہے, اچھا بن کے جانا ہے, منہ شو دھو کے جانا ہے, لیکن رب کہندے نے کپڑے بھی صاف پاویں نہ پاؤ, جے پا لیں گا ٹھیک ہے, جتی نہ پا آ میرے گھر مسجد اندر آیا ننگی پیاری آ فقیرانہ لباس پہن کے آ تے میں جناب تیریاں دعاواں قبول کراں گا. تو منگ کے تے ویکھ نہ ہو یار. اللہ اکبر. بندہ دنیا دے غماں پیچھے لگ کے دنیا دیاں پریشانیاں جدوں آن ٹینشناں آن مصیبتاں تے تکلیفاں آن بندے دا رون نکل جاندا ہے, بندہ رون ہاکا ہو جاندا ہے. تے یار کدی انہاں موقعیاں تے بندہ اصل دے اندر رب دے سامنے رو پئے. اللہ فرماندے نے رواں جاگدا میں کدی انگ لاوندا نہیں. آج بھی مشکل کشا دی نشانی, کدی سوندا نہیں مشکل کشا. رواں جاگدا میں کدی انگ لاوندا نہیں, جے اللہ سوں جاندے تے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پانی پیٹ چو کون کڈدا, پانی دے پیٹ دے اندروں کون کڈدا, مچھلی دے پیٹ دے اندروں کون کڈدا. جے اللہ سوں جاندے حضرت ابراہیم علیہ السلام نو کون بچاندا, جے اللہ سوں جاندے تے جناب حضرت اسماعیل علیہ السلام نو جناب چھری تھلیوں کون کردا, جے اللہ سوں جاندے حضرت عیسیٰ علیہ السلام نو کون بچاندا, جے اللہ سوں جاندے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دن اور رات دے اندر حفاظتاں کون کردا. اللہ فرماتے نے رواں جاگدا میں کدی انگ لاوندا نہیں, راکھی جگ دی کراں کدی سوندا نہیں, تو پھر بھی میرے بوہے آندا نہیں کہو لا الہ الا اللہ. اللہ اکبر اللہ اکبر. قرآن پاک دے غور کرو, قرآن پاک دے غور کرو. فرمایا وا
وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ فرمایا لوگوں میں کل منگو میں تھوڑی دعاواں نو قبول کراں گا تے قبول کر کے تانوں چیزاں بھی عطا کراں گا۔ فرمایا جڑا بندہ منگدا ہی نہیں وہ میری عبادت تو تکبر کردا ہے، جڑا دعا کردا ہی نہیں تکبر کردا ہے۔ فرمایا تکبر کرنے والے دا انجام کی ہوئے گا؟ فرمایا سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماتے ہیں میں انہوں قریب جہنم دے اندر داخل کر دیاں گا۔ اس واسطے میرے بھائیو آؤ اللہ کو منگیے، رو کے منگیے، رون والا منہ کر کے منگیے۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جنوں رون نہیں نہ ہوندا، رون نہ آئے تے دل دی سختی ہے، روو اللہ دے سامنے۔ تساں یار کسے دے سامنے نہیں رونا، جنہیں تانوں جتانا ہے، جنہیں کو تانا مینا مارنا، تساں رب دے سامنے رونا ہے۔ رب تہاڈی قدر کرے گا۔ رب نے دسو کدی تانا مینا ماریا؟ نہیں نہیں نہیں، اللہ پاک دی ایسی ذات نہیں۔ بندے نو کدی بھی اللہ والوں تکلیف نہیں آ سکتی، اے پکی قرآن دی گل ہے کہ اللہ اپنے بندے نو تکلیف نہیں دیندے۔ بندے دیاں خود کرتوتاں غلطیاں کارنامے انج دے ہوندے نے کہ جس دی وجہ تو تے آزمائش بھی ہوندی، جس دی وجہ تو او دی جناب غلطیاں دی سزا بھی ملدی ہے۔ آؤ اللہ نو اللہ کو رج رج کے دعاواں کریے، اللہ پاک نو رج رج کے منائیے، اللہ کو دعا ہے یا اللہ ساڈی دنیا بھی بہتر بنا دے، اللہ ساڈی آخرت بھی بہتر بنا دے۔ اللہ جنی دیر زندہ رکھے، اسلام دے زندہ رکھی، اللہ موت ہے شہادت والی موت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔